شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے، مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے، مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے، اللہ دے رحمتاں دے دروازے کھل گئے، اللہ دے رحمتاں دے، اللہ دے رحمتاں دے دروازے کھل گئے، اللہ اللہ میں کو اٹھے برو بہر، اللہ اللہ میں کو اٹھے برو بہر، اللہ اللہ میں کو اٹھے برو بہر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، ازلاں دے کولو چنگے جیندے نصیب ہن، ازلاں دے کولو چنگے جیندے نصیب ہن، ازلاں دے کولو چنگے جیندے نصیب ہن، سن کے اعلان سیدہ ہو گئے قریب ہن، سن کے اعلان سیدہ ہو گئے قریب ہن، اج تائیں قریب ہن روزے اندر، اج تائیں قریب ہن روزے اندر، اج تائیں قریب ہن روزے اندر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، حبشے تو آیا جدوں عاشق بلال، حبشے تو آیا جدوں عاشق بلال، حبشے تو آیا جدوں عاشق بلال، دولت ایمان کولو ہویا مالو مال، دولت ایمان کولو، دولت ایمان کولو ہویا مالو مال، بن گئے ستارے جتے پائے گئی نظر، بن گئے ستارے جتے پائے گئی نظر، بن گئے ستارے جتے پائے گئی نظر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن گئے دماد سید عثمان و حیدر، بن گئے دماد سید عثمان و حیدر، بن گئے دماد سید عثمان و حیدر، ناشر قرآن دا کوئی فاتح خیبر، ناشر قرآن دا کوئی فاتح خیبر، ناشر قرآن دا کوئی فاتح خیبر، کافراں دی معاویہ نے توڑی کمر، کافراں دی معاویہ نے توڑی کمر، کافراں دی معاویہ نے توڑی کمر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، اشرا مبشرہ دا اعلی مقام ہے، اشرا مبشرہ دا اعلی مقام ہے، اشرا مبشرہ دا اعلی مقام ہے، سعد و سعید طلحہ پایا انعام ہے، سعد و سعید طلحہ، سعد و سعید طلحہ پایا انعام ہے، ابن ولید بھی ہے صاحب ظفر، ابن ولید بھی ہے صاحب ظفر، ابن ولید بھی ہے صاحب ظفر، بن کے آیا سارے انبیاء، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، عشق رسول وچ طاہر نجات ہے، عشق رسول وچ طاہر نجات ہے، عشق رسول وچ طاہر نجات ہے، رکھدا امید آقا کرسی شفاعت ہے، رکھدا امید، رکھدا امید آقا کرسی شفاعت ہے، رکھدا امید آقا کرسی شفاعت ہے، چھوڑی نہ حضور دے صحابہ دا در، چھوڑی نہ حضور دے صحابہ دا در، چھوڑی نہ حضور دے صحابہ دا در، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ
آمنا دے گھر شاہد و جہان آیا شاہد و جہان آیا آمنا دے گھر